الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نبی نور اللہ۔ حضرات گرامی، ہر انسان چاہے کوئی عام ہے یا کوئی کسی عہدے تے فائز ہے، ہر انسان دنیا تو اپنیاں گلاں نوں چھپا سکدا ہے، لیکن کرامن کاتبین تو ہر انسان دیاں گلاں نوں لکھ رہے نے، اور دنیا تو جان تو بعد انشاءاللہ اللہ تبارک و تعالی دا حکم ہے کہ ہر انسان کولوں حساب لیا جاوے گا، اور فرشتے ہر نیک عمل دا بھی حساب انسان دا لین گے اور برے عمل دا بھی حساب لین گے۔ تو جو لوگ کسے تے ظلم کردے نے انہاں دا مددگار اللہ تبارک و تعالی ہے۔